الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين خصوصا على المتقين والأبرار صاحب النبي في الغار والمزار أفضل الصحابة بالتحقيق خليفة النبي بلا فصل إمامنا أبو بكر الصديق رضي الله تعالى عنه وعلى الناطق بالصواب والعادل بالكتاب إمامنا بالحق عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعلى صاحب الحياء وناشر القرآن الشهيد المظلوم حين تلاوة الفرقان إمامنا سيدنا عثمان بن أبي عفان رضي الله تعالى عنه وعلى صاحب السيف والقضاء وناشر العلم والهدى
اسد اللہ الغالب سیدنا امامنا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آلہ وأصحابہ وأزواجہ وبناتہ وأہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم میں اہل بیت دانا کر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دانا کر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دانا کر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچی محبت گئے محمد دی گھرانے دی کراں میں ساری عمرانہ کری اس آشیانے دی میرے دل وچی محبت گئے محمد دی گھرانے دی کراں میں ساری عمرانہ کری اس آشیانے دی علی حسنین تے زغرا علی حسنین تے زغرا ای ورثہ اہل ایمان دا علی حسنین تے زغرا اے ورثہ اہل ایمان دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے صحابہ اہل بیت پر نچھاور جان کر دے تے اہل بیت بھی ہر ویل دم اونا دا بھر دے انہوں وچکار رہندہ سی انہوں وچکار رہندہ سی جی موسم اے بہاران دا انہوں وچکار رہندہ سی جی موسم اے بہاران دا اے جنتی لوگ نے سارے عقیدہ غیر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے
عقیدہ ہر مسلمان دا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، پردے اندر بیٹھ کے سننے والی، عزت دے لائق، احترام دے لائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ جتنے دوستاں نے مل کے آج دے اس عظیم پروگرام دا اہتمام کیتا، انتظام کیتا، اے دے اندر تعاون کیتا، حصہ پایا، محنت کیتی، اللہ تعالیٰ سب دوستاں دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ برادر مکرم بھائی عبد الشکور صاحب اور میرے چچا جان مولانا محمد علی صاحب، میرے بڑے ہی پیارے بھائی جان اور میرے استاد محترم مولانا محمد یونس صاحب، مولانا محمد بن عبداللہ سعید صاحب، دیگر معزز علماء کرام، حفاظ کرام، قرہ کرام، اللہ تعالیٰ سب دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے۔ میرے بعد انشاءاللہ میرے چھوٹے بھائی بلبل قرآن وادی شیر بیان خطیب شیری بیان حضرت مولانا عمر فاروق سعیدی صاحب دا جاندار شاندار خطاب ہوئے گا۔ دعا کرو اللہ تعالیٰ اس میرے بھائی دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے، آواز اندر انداز اندر اللہ تعالیٰ مزید نکھار پیدا فرمائے۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے شان مسیرت سیدنا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار قید رضی اللہ تعالیٰ۔ اللہ تعالیٰ نے ساری کائنات نو بنایا، پھر مخلوقات نو پیدا فرمایا، پھر تمام مخلوقات دے وچوں اللہ تعالیٰ نے انسان نو افضل اور اعلیٰ بنایا۔ تمام انسان عظمت شان والے نے اشرف المخلوقات جو مگر تمام انساناں دے وچوں اللہ تعالیٰ نے انبیاء کرام نو افضل اور اعلیٰ بنایا۔ تمام انبیاء کرام بڑی عظمت اور شان والے، مگر تمام نبیاں دے وچوں اللہ تعالیٰ نے 313 نو تو بھی زیادہ شان والا بنایا۔ 313 نبی پیغمبر رسول بھی بڑی شان والے، مگر 313 دے وچوں اللہ تعالیٰ نے 5 نبیاں نو تو بھی زیادہ شان والا بنایا۔ 5 پیغمبر بھی بڑی عظمت والے، بڑی شان والے، بڑے مقام والے، مگر انہاں 5 دے وچوں اللہ نے ایک نو سب تو زیادہ شان والا بنایا، جنہ دا نام ہے سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جمیں میرے پیغمبر ساری کائنات دے اندر افضل اور اعلیٰ نے، ایویں میرے پیغمبر دا زمانہ تمام زمانیاں وچوں اعلیٰ ہے، جمیں میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ نے، ایویں میرے پیغمبر تے نازل ہون والا قرآن آسمانی اور زمینی تمام کتاباں دے وچوں اعلیٰ ہے، جمیں میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ نے، ایویں میرے مصطفیٰ دا شہر مکہ اور مدینہ دنیا دے تمام شہراں دے وچوں اعلیٰ نے، جویں میرے پیغمبر تمام کائنات دے وچوں اعلیٰ نے، ایویں میرے پیغمبر دیاں بیویاں
دنیا دیاں تمام عورتاں دے وچوں آلہ جویں میرے پیغمبر تمام کائنات دے وچوں آلہ نے ایویں میرے پیغمبر دیاں بیٹیاں دنیا دیاں تمام تیاں وچوں آلہ نے جویں میرے پیغمبر تمام کائنات وچوں آلہ ایویں میرے پیغمبر دے صحابہ تمام نبیاں دے صحابہ دے وچوں آلہ نے جویں میرے پیغمبر دے صحابہ تمام نبیاں دے صحابہ وچوں آلہ ایویں میرے پیغمبر دے تمام صحابی جو 313 انہاں تو زیادہ آلہ جویں 313 بڑی عظمت بڑی شان اور مقام والے مگر 313 دے وچوں عشرہ مبشرہ انہاں تو زیادہ شان والے جویں عشرہ مبشرہ بڑی شان والے بڑے مقام والے مگر انہاں دے وچوں میرے پیغمبر دے 4 یار سب تو زیادہ عظمت والے سب تو زیادہ شان والے سب تو زیادہ مقام والے سیدنا پہلا نمبر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دوسرا نمبر سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تیسرا نمبر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ چوتھا نمبر سیدنا علی المرتضی شیر خدا حیدر کرار مل کے بولو رضی اللہ تعالی نبی دے 4 یار باقی تمام امت وچوں آلہ نے مگر پھلاں دے گلدستے دے وچوں جس پھل دا تذکرہ خیر میں کرنا چاہنا انہاں دا نام ہے سیدنا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا نبی پاک نال بڑا گہرا تعلق ہے رشتے دے لحاظ نال فیملی دے لحاظ نال حسب دے لحاظ نال نسب دے لحاظ نال میرا عقیدہ میرا ایمان ہے جڑا جناب علی نو نہیں مندا او مومن تے مسلمان نہیں ہو سکدا نال یہ گل یاد رکھنا جڑا کلے جناب علی نو مننے تے تنہ دا انکار کرے او بھی مومن ہو سکدا او بھی مومن نہیں ہو سکدا جڑا ابو بکر دی صداقت دا انکار کرے حضرت عمر دی عدالت دا انکار کرے اور حضرت عثمان دی سخاوت دا انکار کرے جویں علی نو مننا ضروری ہے ایویں ابو بکر عمر و عثمان نو مننا بھی ضروری ہے صحابہ دا جڑا بندہ انکار کرے گا گویا محمد رسول اللہ دا انکار کرے گا اس واسطے دعا کرو اللہ صحابہ نال سچی محبت کرنے والا بنائے سارے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر جدو میرے پیغمبر نے اعلان نبوت فرمایا نا تے امام کائنات دے کار اندر حضرت علی المرتضی شیر خدا و حیدر کرار پرورش پا رہے نے نبی پاک نے اعلان نبوت فرمایا مکے دیو لوگو قولو لا الہ الا اللہ عام لوگانو مقام صفات میرے پیغمبر نے بلایا سارے انہوں دعوت دیتی کسی نے آکھیا محمد پاگل ہے کسی نے آکھیا محمد مجنون ہے کسی نے آکھیا محمد دیوانہ ہے کسی نے آکھیا محمد شاعر ہے نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ وقت گزر دیاں پھر میرے پیغمبر نے اپنی فیملی والے اپنی برادری والے نو جمع کیتا چاچیاں تایاں نو اپنے کزنانو اپنے رشتہ دارانو میرے پیغمبر نے دعوت فرمائی جدو ساریاں دعوت کھا لئی میرے پیغمبر نے انت اسلام نو پیش کیتا دین نو پیش کیتا ساریاں نے انکار کر دیتا مگر چند لوگ یعنی بزرگان دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق نے میرے نبی دا کلمہ پڑھیا بڑیاں دے اندروں عورتاں دے اندروں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا تے بچپیاں دے اندر بچیاں دے اندروں حضرت علی المرتضی شیر خدا و حیدر کرار
عرض کرتے نے سونیا کوئی مننے یا نہ مننے، کوئی کلمہ پڑھے یا نہ پڑھے، علی دی جان حاضر ہے۔ حضرت علی نے بچیاں دے وچوں سب تو پہلا آواز نو بلند کیتا، فرما دے نے اشہد واللہ الہ الا اللہ۔ بچیاں بچوں حضرت علی نے کلمہ پڑھیا، کسے دا ڈر خوف دل وچ رکھیا، یا حضرت علی نے لشکر ویکھیا نہیں بھی نبی پاک تے کلے نے، باقی سارا مکہ ایک پاسے تے میں ویکھاں تے سی لوگ کی کر دے، نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بچپن اندر ہی اتنے ذہین اور دنا اور عقل مند بنائے سن کہ جدوں نہ تے لا الہ الا اللہ نو پیش کیتا گیا، علی جان گے اس تو بڑا حق والا کوئی کلمہ ہو ہی نہیں سکتا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، وقت گزر دیاں ایک وار انجویا جدو مکے والیاں نے میرے پیغمبر نو بڑا ستایا وے، میرے نبی نو بڑا دکھی کیتے، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نو شہید کرم دے پروگرام بنائے، آسمان تو آواز آئیے سونیاں مکہ چھوڑ دے ہو، مدینہ منورہ دے اندر چلے جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو تیار کی تھا، پھر جناب علی المرتضی شیر خدا حیدر کرانو بلایا، آقا فرمان دینی علی اے مکے والیاں دیاں مانتا لے لا، علی اے فلان دا سونا فلانو دے دینا، اے فلان دی چاندی اٹا دینا، اے فلان دے درم تے دینار دے دینا، کتے مکے والے اے نہ کھڑ محمد تے ساڑھے پیسے لے کے نکل گیا، ساڑھا سونا تے چاندی لے کے نس گیا، اے مکے والیاں دیاں امانتاں واپس کر دینا، علی میرے بستر تے لیٹ جاؤ، علی امانتاں واپس کر کے میرے پیچھے مدینہ منورہ آ جانا۔ حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نے نہیں آکھیا سونیا آپ تے مکہ چھڑ کے جا رہے ہو، مینوں اپنے بستر تے لٹانا چاہندے ہو، جدو کہ تواڈے بستر تے حملہ ہونے والا ہے، جدو کہ کافراں نے گھیرا پایا وے، حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نے امانتاں لے لئیاں، حضرت علی میرے مصطفیٰ دے بستر تے لیٹ گئے، نبی پاک دی چادر لے کے لیٹ گئے، امام کائنات نے راستہ مدینے دا اختیار کیتے، رات دا اندھیرا چھایا وے، مکے دیاں سرداراں نے گھیرا پائے، انتظار کر دیاں آخر کار اندر داخل ہو گئے، انج چال پئی دیاں سیڈاں تے کھڑے ہو گئے، تلواراں بلند کر لئیاں نے، حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار بڑے آرام نال بڑے سکون نال لیٹے نے، ایک بندے نے چادر کھینچی، جدو چادر کھینچی ہے نا دوسرا حملہ کر لگا وے، تیسرا بولے آندھے خبردار حملہ نہ کرے آجے، اے محمد بن عبداللہ نہیں، اے تے علی بن ابی طالب نے۔ حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نے انہاں نے جناب علی نو پکڑیا، علی دس نہ سنے محمد کی تھے گئے نے، حضرت علی فرماتے نے مینوں نہیں پتا، ابو جال نے جناب علی نو کسیٹیا بیت اللہ دے اندر لے کے چلے گئے، سختی کیتی تے ماریا، علی دس نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی تھے نے، حضرت علی فرماتے نے اول باتیں وے مینوں نہیں پتا اس وقت سونے پیغمبر کی تھے نے، اگر مینوں پتا بھی ہوئے میں تونوں کدے بھی نہ دسدا، کسی نے آکھے علی تینوں ڈر نہیں لگے علی تینوں خوف نہیں آیا، نبی پاک دے بستر تے لیٹھے آویں، جدو کہ تینوں پتا سی آج پیغمبر دے بستر تے تلواراں چلن والیاں نے، جیڑا بھی نبی دے بستر تے لیٹھے گا ایدے ٹکڑے ٹکڑے کر دیتے جان گے۔ حضرت علی فرماتے نے مکے دیو لوگو سن لو، جدو میرے نبی نے آنکھیں علی اے مکے والیاں دیاں مانتا دے کے مدینے آ جانا، میں علی جان کے آواں، میں مدینے جا کے رواں گا، میرا دشمن کوئی میرا بال بھی بینگا کر سکدا۔ میرے نبی نے جو آکھے علی امانتاں دے کے مدینے آ جائیں، ہون میں نو پتہ ہے میں مدینے ضرور پہنچنا ہے، مصطفیٰ نے بشارت دے دی۔ حضرت علی اتنے ذہین سن، اتنے دنا سن، دعا کرو اللہ تعالیٰ سیرت علی نو اپنام دی توفیق نصیب فرمائے۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ منورہ دے اندر پہنچے نا جتھے مسجد قباء ہے مسجد قباء والی جگہ دیکھ کر دے اندر امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آرام فرما رہے نے حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار کئی دنوں دا سفر کر دیاں چل دیاں حضرت علی رضی اللہ تعالیٰ نو پیدل سفر کر دیاں کیفیت ہو گئی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نو دے قدماں تے انج کر کے جناب نو حضرت علی رضی اللہ تعالیٰ نو دے پیران تے چھالے بن گئے اے چھالے پھس گئے تریا نہیں جانا اور خشکی دی وجہ تو حضرت علی رضی اللہ تعالیٰ نو دے لباں بھی جو خون جاری ہو گیا پھر بھی سفر جاری رکھے اے مدینے دا راہی جا رہے آوے گرد و غبار جسم دے ہوتے ہوئے چل دیاں جدو غبار دے قریب پہنچے نے نو حضرت علی پوچھے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے والا آئے سن دسن والیاں نے آکھیا سونے پیغمبر فلاں کرتے اندر نے حضرت علی فرما دے نے میرا پیغام دے وہ نو جدو سونے نبی نو پیغام پہنچے آوے سونے آؤ حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے میرے پیغمبر فوراً باخر آئے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جدو میرے نبی نے نظرہ ماریاں حضرت علی دے قدمہ دے اندروں بھی خون جاری ہے حضرت علی دے لباں دے اندروں بھی خون جاری ہے مصطفیٰ نے اپنے سینے نہ لایا حضرت علی دی آنکھیں چانچو آگئے میرے پیغمبر نے کانڈتے تھاپنا مارے آقا فرما دینے علی حوصلہ کر اللہ خیر کرے گا آج اوکھے دن نے اللہ سوکھے دن بھی لے آئے گا مدینہ منورہ اندر میرے نبی نے سب تو پہلا مسجد قباء بنائی ہے مدینہ منورہ اندر پہلی مسجد پھر آپ نے اگلا سفر شروع کی تھا یہ مسجد ہے جتے 2 نفل پڑھیے تھے اللہ عمرے دا ثواب عطا فرما اللہ تو انہوں مدینے لے گئے یا اللہ پاکستان بڑے ٹاؤن کٹے نے کوئی مدینے بھی ٹاؤن کٹ دے اللہ پاکستان جدھر نکلی ادھر ہی ٹاؤن جدھر جائی ادھر ہی ٹاؤن ہوں تے انج جگہ تے ٹاؤن کٹے گئے نے جتھے بندہ سوچ بھی نہیں سکتا ہوں میں لگتا ہے بھی خریدن والے تھوڑے نے تے ٹاؤن بہتے ہو گئے نے یا اللہ مکے یا مدینے کوئی ٹاؤن دے دے اللہ اتھے کوئی رہش دے دے اللہ نبی دے شہر مدینے چ رہیے یا اللہ نالے نمازہ مسجد نبوی وچ پڑھیے نالے سنے نبی دے روزے دا تیدار کر دے رہیے سارے کہہ دے آمین ہے چلو وہ کہہ دے جنہ دے جان دا ارادہ ہے کہ وہ آمین گلی گوندی مدینے دی ٹورن داتا مزایاں دا گلی گوندی مدینے دی ٹورن داتا مزایاں دا او باغوں دے کھجوراں دے او باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایاں دا او باغوں دے کھجوراں دے پھرن داتا مزایاں دا میرے تو میں نہیں ڈردا اے موت کی دل تے آنی ہے میرے تو میں نہیں ڈردا اے موت کی دل تے آنی ہے قبر گندی بکی اندر قبر گندی بکی اندر مرن داتا مزایاں دا قبر گندی بکی اندر مرن داتا مزایاں دا گلی گوندی مدینے دی ٹورن داتا مزایاں دا او باغوں دے کھجوراں دے او باغوں دے
کھجوراں دے پھرن داتا مزایاں دا اللہ تو انہوں سارے نو مکے بھی لے جائے مدینے بھی لے سارے کہہ دو آمین یا اللہ جنہ آمین آکھی انہوں چھتی لے جا یا اللہ جنہ کنجوسا نہیں آکھی انہوں بھی لے جا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا نبی پاک نے اگلا سفر شروع کیتا ہے میرے پیغمبر جو مدینہ منورہ دے اندر آئے نا وقت گزر دیاں میرے پیغمبر نے صحابہ کرام نو جمع فرمایا آقا فرما دینے میرے صحابہ مسجد بنانی ہے مسجد نبوی تعمیر کرنی ہے صحابہ کرام تیار ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے پیغمبر دے صحابہ جمع نے اے مسجد نبوی واسطے پتھر لے آ رہے نے بعض صحابہ اکرام دی ڈیوٹی پتھر اٹھا کے لے آنا بعض صحابہ اکرام دی ڈیوٹی پتھرانو تراشنا بعض صحابہ اکرام دی ڈیوٹی میرے مصطفیٰ نو پتھر پکڑانے اور مستری امام کائنات بن گئے مزدور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بن گئے اے مسجد نبوی تعمیر ہو گئی جدو دیواراں بلند ہو گئیاں نے نا میرے پیغمبر فرما دینے میرے صحابہ جی یا رسول اللہ آقا فرما دینے مسجد نبوی دا لینٹر پانا وے سونیا لینٹر کیویں پانا ہے آقا فرما دینے انصار نو بلایا جائے جدو انصار نو بلایا گیا میرے پیغمبر فرما دینے انصاریو اپنے اپنے باغاں دے وچوں کھجیاں دیاں شاخاں لے کے آؤ اور کھجیاں دے تنے لے کے آؤ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کھجیاں دے تنے بھی لے کے آ گئے کھجیاں دیاں شاخاں بھی لے کے آ گئے سونے پیغمبر نے مسجد نبوی دے ستون بنا دیتے اے جڑے کھجیاں دے تنے سن اور اینا دیاں جڑیاں شاخاں نے آپس دے اندر بان کے تے اے شاخاں دے نال مسجد نبوی دا لینٹر پہ گیا وے اور مسجد نبوی دا لینٹر پہ گیا پھر بھی کدو روشنی اندر آ رہی ہے کدو جگہ باقی ہے میرے پیغمبر نے آواز ماری آقا فرما دینے اے پیارے علی جی یا رسول اللہ فرمایا کچھ شاخاں لے لاؤ اے مسجد دے لینٹر تے چڑھ جاؤ اے مسجد دی چھت تے چڑھ جاؤ جتھے میں محمد کہندا جاواں اوتھے شاخاں رکھدا جائیں حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار نے مسجد نبوی دا لینٹر مکمل کرایا وے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مہاجرین تی انصار نو بلایا آپس اندر پائی بنایا ایک مہاجر ایک انصار ایک مہاجر ایک انصار وقت گزر دیاں انصار مکمل ہو گئے مگر مہاجرین دے وچوں حضرت علی باقی نے حضرت علی پریشان نے آقا فرما دینے علی کیوں پریشان ہو مسند احمد دی روایت حضرت علی عرض کر دینے سونے سارے آنو آپس اندر پائی بنا دیتا جے مینوں کسے دا پائی نہیں جے بنایا آقا فرما دینے علی او میرے پیارے یار علی غم نہ کر پریشان نہ ہو دنیا تے بھی تو میرا ویرے قیامت والے دن بھی میرا ویرے حضرت علی کہہ دے رضی اللہ کڈا شان پایا دنیا تے بھی ویر بنے تو محمد رسول اللہ دے قیامت والے دن بھی سنے محمد دے ویر نے صلی اللہ دینی رشتہ قائم ہویا ہے جتھے نبی نے مہاجر انصار نو پائی پہ بنایا اتھے علی نو میرے محمد نے اپنا پائی بنایا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے یا توجہ کرنا پتہ ہے جناب علی المرتضی شیر خدا حیدر قرار کون نے تیسری فضیلت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی جدو میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے جدو خیبر دالا کا فتح کیتا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کتنے دن تک لڑ دے رہے کتنے دن تک میدان سجدہ رہے نہ فتح
کوئی نہ شکست ہوئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک شام صحابہ اکرام نو جمع فرمایا، آقا فرماتے نے میرے صحابہ کل اللہ دے حکم نال فتح بھی ہوئے گی، کامیابی بھی ہوئے گی، صبح میں پرچم او دے ہاتھ اندر دے آنگا جدے تے اللہ بھی راضی ہوئے گا، جدے تے رسول اللہ بھی راضی ہوئے گا، کل میں پرچم او دے ہاتھ دے اندر دے آنگا جدے ہاتھ دے اللہ تعالی نے فتح لکھی ہے۔ سارے صحابہ اکرام واپس اپنے اپنے خیمیاں دے اندر چلے گئے، سارے صحابہ حسرت کر دینے، کوئی آندہ کاش مینوں پرچہ مل جائے، کوئی آندہ کاش مینوں پرچہ مل جائے۔ مقصد کیے اتنی بڑی بشارت ہے کہ جنہوں پرچہ مل گیا او دے تے اللہ بھی راضی، او دے تے رسول اللہ بھی راضی، او دے ہاتھ تے فتح بھی ہو جائے گی۔ جدو صبح دا سورج چڑھے نا اج صحابہ کرام صفا دے اندر آ کے کھڑے ہو گئے، میرے نبی پاک کتے سجے نظرہ مار دینے، کتے کھبے نظرہ مار دینے، بڑے بڑے پیغمبر دے یار نظر آئے، لیکن جناب علی المرتضی شیر خدا حیدر کرار نظر نہیں آئے۔ آقا فرماتے نے ہوئے میرے صحابہ میرا علی کی تھے جے، صحابہ رد کر دینے سونے علی دیاں کھاں درد کر دیاں نے، اس وجہ تو جناب علی میدان اندر نہیں آئے۔ آقا فرماتے نے کوئی جائے میرے علی نو بلا کے لے آئے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو پیغام پہنچے، رسول اللہ بلا رہے نے، علی نے اے نہیں آکھیا جا کے میرے نبی نو دس دئی میں نہیں آ سکدا۔ حضرت علی نے اے نہیں آکھیا میری آنکھاں درد کر رہی نے، ٹھہر کے آواں گا جے میں نبی دا پیغام ملیا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ چل پہ، جدو سونے نبی دے قریب پہنچے نے نا آقا فرما دینے علی پہلے کیوں نہیں آیا؟ عرض کر دینے سونے میری آنکھاں درد کر رہی ہیں سن، اس وجہ تو نہیں آیا۔ آقا فرما دینے علی میرے قریب آؤ، علی میرے قریب آؤ۔ حضرت علی قریب آئے، ایج میرے نبی پاک نے اپنا لعاب مبارک نکالیا، حضرت علی دیاں اکھاں دے اندر لگایا۔ اسلام پر دے نوجوانوں، اردا گرد آنے والے ہو معزز مہمانوں، میں جڑی بات سمجھانا چاہنا وا، حضرت امام کہنا لعاب میرے مصطفیٰ دا حضرت علی دیاں اکھاں دا سرما بن گیا۔ لعاب میرے مصطفیٰ دا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دا سرما بن گیا وے۔ حضرت علی بیان کر دینے لوگوں پھر ساری زندگی کدے بھی میری اکھاں نے درد نہیں کیتا۔ نبی پاک نے علی دی ہاتھ اندر پرچم پکڑایا، دنیا والیاں نو پیغام دیتا وے علی او عظمت والا ہے جدے تے اللہ بھی راضی، جدے تے محمد رسول اللہ بھی راضی ہے۔ اس تو بڑا اور کی شان ہو سکتا ہے؟ رضی اللہ ہو، بولو بولو رضی اللہ ہو۔ اسی تے حضرت علی رضی اللہ تعالیٰ ماننیا کہ وہ ایسی عظیم ہستی نے، انہاں تے رب بھی راضی ہے، انہاں تے رسول بھی۔ ایتھے آندے نے جی علی نال فلاں نہیں سی مندہ تے فلاں محبت نہیں سی کردہ تے فلاں نفرت، تینوں کی پتہ ہے اگر صحابہ دیاں نفرتاں ہوندیاں قرآن کدے بھی نہ خدا رحماء بینہم۔ قرآن آندہ آپس میں جو پائی پائی سن تے تو لڑا لڑا کے تے تو اپنی روزی روٹی دا سبب بنایا ہوئے ہے۔ اگر قرآن کھول لئیے تے قرآن دے اے آیات پڑھن تو بعد کسی قسم دا شک رہ جاندہ، جدو قرآن نے کہہ دیتا ہے رضی اللہ عنہم و رضوان، اللہ نے کسی ایک نو بچو الگ کیتا نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں، توجہ کرنا۔ میں جڑی بات کر رہے ہیں اے ویکھنا صحابہ کرام دا آپس اندر پیار، جنہ دے بارے اندر بعض لوگ آکھ دینے حضرت ابو بکر صدیق جناب علی نال نہیں سن بول دے، یا حضرت عمر جناب علی نو چنگیاں نہیں سن جان دے، یا جناب علی حضرت عثمان نو چنگا نہیں سن جان دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالیٰ نہ جوان ہو گئی آنا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے عرض کر دینے سونے ایک بات عرض کرنا چاہنے جی جی پیارے ابو بکر جناب عمر بولو نا، عرض کر دینے سونے اے تو اڈے کر دے اندر تو اڈی بیٹی سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالیٰ نہ جوان
جوان نے اور تواڈے خاندان دے بہترین جوان حضرت علی المرتضی شیر خدا و حیدر کرار موجود نے، کیوں نہ انہاں دا آپس اندر رشتہ کر دئیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تھوڑی دیر سوچے آؤ، امام کائنات فرماتے ہیں میرے صحابہ ایک گل تے دسو نا، بھلا اس گل دی خبر علی نو بھی ہے کہ کوئی نہ؟ تانوں علی نے بھیجے ہے کہ اپنی مرضی نال آئے ہو؟ عرض کردے نے سونے اسی اپنی مرضی دے نال آئے ہو۔ آقا فرماتے نے جاؤ پھر میرے علی نو بھیجو۔ حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار دا بھی تے پتہ چلے نا، علی میرے گھر اندر رشتہ کرنا بھی چاہتا ہے کہ نہیں۔ علی المرتضی نو بھیجے آ جائے، حضرت صدیق جناب فاروق اعظم حضرت علی نو تلاش کرنے واسطے نکلے نے۔ چل دیاں چراغاں دے اندر حضرت علی اٹھ چرا رہے نے، صحابہ کرام پہنچے، علی انج کر نبی پاک کول چلا جاؤ، سونے نبی دے کولو سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دا رشتہ مانگ لاؤ۔ حضرت علی فرماتے نے بیلیو میں کیویں نبی پاک نو آکھاں گا سونیا مینوں اپنی بیٹی دا رشتہ دے دیو، میں کیویں آکھاں گا سونیا میں فاطمہ دا رشتہ منگن واسطے آیا، میں فاطمہ دا ہاتھ منگن واسطے آیا وا۔ صحابہ کر دینے حضرت ابو بکر جناب عمر اوے پیارے بیلی پریشان نہ ہو، گل اسی شروع کر کے آ گیا، ذکر اسی کر دیتا ہے، رشتے دی گل اسی چھیڑ دیتی ہے، اور نبی پاک تینوں بلا رہے نے۔ حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار چل پہ، چل دیاں مسجد نبی دے اندر آئے۔ حضرت علی نے ویکھیا میرے مصطفیٰ سیدنا علی دے انتظار کر رہے نے۔ علی المرتضی شیر خدا حیدر کرار اج میرے نبی پاک دے سامنے بیٹھ گئے۔ میرے نبی نے تھوڑی دیر انتظار کیتا پر حضرت علی شرمائی جا رہے نے، نظراں چکائیاں ہوئیاں نے، پتہ چل گیا میرا علی تے بڑیاں غیرتاں والا علی ہے، میرا علی تے بڑے حیاواں والا علی ہے، میرا علی تے بڑیاں شرما والا علی ہے۔ حضرت علی المرتضی نے نظرہ چکائیاں نے، میرے نبی نے آپ ہی گل شروع کر دی تھی۔ آقا فرماتے ہیں علی فاطمہ دے رشتے واسطے آئے؟ جی یا رسول اللہ فاطمہ دے رشتے واسطے آیا ہوں۔ میرے نبی فرماتے ہیں علی بیٹھ جاؤ، میں پہلے اپنی بیٹی فاطمہ کو لو پوچھ لواں۔ میرے نبی نے اے نہیں آکھیا فاطمہ دی کی جرت ہے جتھے میں کما تے فاطمہ انکار کر دے وے۔ نبی پاک نے اپنی بیٹی کو لو پوچھنا بھی لازم جانے ہو۔ امام کائنات گھر اندر داخل ہوئے، نہیں میری بیٹی فاطمہ سیدہ فاطمہ باخر آئیوں۔ اج نبی پاک نے تی دے سر تے ہاتھ رکھے آؤ، میرے پیغمبر دی آنکھاں برسن لگ گئیوں۔ ابو جی خیر دے نا، بابا کیوں رو رہے ہو؟ آقا فرماتے نے نی فاطمہ جڑی گل میں تیرے کو پوچھن لگا وا انج دیاں گلاں تے ماواں تیاں کو پوچھ دیاں نے، ماواں تیاں کو پوچھ دیاں نے، تے تیاں ماواں نو دس دیتا کر دیاں نے، اپنی مرضی اپنی منشا اپنی ماواں دے سامنے کھول کے بیان کر لیں دیاں نے۔ نی میری پیاری بیٹی فاطمہ آج ختیجہ موجود ہوندی، ختیجہ پوچھ لیندی، تو ختیجہ نو جواب دے دیندی جیڑا بھی تیرا جواب ہوندا۔ میری پیاری بیٹی فاطمہ میں تیرا رشتہ اپنے خاندان دے بہترین جوان حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار نہ کن لگا وا۔ سیدہ فاطمہ نے سنیا، شرمائیاں تے کمرے اندر چلیاں گئیاں۔ میرے نبی پاک نے چہرہ پڑھ لیا، میرے نبی پاک سمجھ گئے میری بیٹی اس گھر وچ را دیے، اس رشتے دے اندر آ دیے۔ امام کائنات واپس آئے، آقا فرماتے ہیں علی شادی دیاں تیاریاں کر لاؤ، علی فلاں دن برات لے کے آ جانو۔ اسلام پور دیو نوجوانوں بڑیاں بڑیاں شادیاں ویکھیاں ہون گیاں، بڑے بڑے رشتے ویکھے ہون گے، ایتھے شادی واسطے کوئی آئے نہ کسی دا بیٹے دے واسطے بیٹی واسطے کوئی رشتہ منگن آئے، اسی پوچھنیاں پلاٹ کنے نے، اسی پوچھنیاں زمین کنی ہے، اسی پوچھنیاں کام کی کر دے، اسی پوچھنی ہے سیلری کنی ہے۔ حضرت علی دا جدو رشتہ ہویا ہے نا، حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار دی سیلری کی پوچھ دے جے۔ علی رضی اللہ تعالی عنہ دے کول تے اپنا گھر بھی نہیں ہے۔ میرے نبی نے یہ نہیں آکھیا علی رشتہ لین آگے ہیں پہلے کوئی پلاٹ تے خرید ہے، کوئی گھر تے بنا لا، میری دھی نو کتھے جا رکھنا ہی، کوئی کوٹھا تے ہوئے کمرہ تے ہوئے تیرے کول ہے،
میرے نبی نے نہیں آکھیا انے تولے زیور ہوئے گا تو رشتہ ہوئے گا. میرے نبی نے نہیں آکھیا اے کچھ فاطمہ دے نا کروائیں گا تو پھر رشتہ دیاں گا. میرے نبی نے نہیں آکھیا رشتہ کرنا ہے, کرنا بھی ہوندا ہے, کئیاں گھراں دا ذہن ہوندا ہے, وہ آندے نے پہلی بار پلا ہن اسی ہاں کر دے تے نیری بےزتی ہے. میرے نبی نے مڑ مڑ ٹوریا نہیں جناب علی نو, جا میں سوچاں گا, پھر آئے جاس, نہیں میرے نبی نے جنہیں کیتا, جدو کرنا ہے تو بس کرنا ہے. امام کائنات جان دینے کہ رزق دا وارث کون ہے اللہ, تے حضرت علی بھی جان دینے کہ رزق دین والا کون ہے اللہ رضی اللہ تعالی عنہ. حضرت علی دا عقیدہ بھی پختہ ہے, رشتہ دین والے محمد دا عقیدہ بھی پختہ ہے صلی اللہ علیہ وسلم. اور کئی بار ویکھیا ہے کوٹھیاں والیاں دے گھر اجڑے ہوندے نے, تیاڑیاں والیاں دے گھر وستے ہوندے نے. رزق تے مان نہ کر تے رزق ویکھ کے رشتہ نہ دے, دینداری ویکھ, او دا حیا اور او دی غیرت اور او دی عزت نو ویکھ. اگر بندہ عزت دار ہے او دنا رشتہ طے کر دے, آسانیاں اللہ فرمائے گا. حضرت علی رضی اللہ تعالی پہلے نبی پاک نے رشتہ طے کیتا ہے, بعد وچ نبی پاک نے پوچھا علی اوے بیلیا شادی تے کرن لگا کوئی شے کوڑ بھی ہے؟ حضرت علی فرماندے نے محبوب جی عرض کردے نے سونیا اور تو کچھ نہیں, دو ہی شئی نے, ایک زرہ ہے تے ایک تلوار ہے, اپنی حفاظت بھی کرنا تے کافراں دے سر بھی لونا. تے میرے نبی فرماندے نے اے نہیں آ کے لے شادی کرنا ہے. میرے نبی فرماندے نے اچھا ہن انج کر, اے جڑی تلوار کول رکھ لا, اے زرہ باندھ پھر بنا لے, اے زرہ ویچ کے تے شادی دی تیاری کر. زرہ ویچ کے تے شادی دی میرے نبی نے بہترین مشورہ دیتا. حضرت علی رضی اللہ تعالی عنہ جناب علی زرہ لے کے مدینے دے بازار وچ نکلے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ, امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار بازار اندر نکلے نے, کسی نے کوئی ریٹ لایا, کسی نے کوئی قیمت لگائی. الغرض حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو پتہ چلے آوے حضرت علی زرہ فروخت پہ کر دینے. عثمان جان دینے زرہ علی دی ہوئے تے عام قیمت دی نہیں ہے. حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار آئے, آکھیا عثمان نے علی جی زرہ مینوں دے دے, وہ سب تو زیادہ قیمت لوٹا دیتی. حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار نو جناب علی جو واپس مڑے نے. حضرت عثمان فرماتے نے یار علی ایک گل تے دس سناؤ, میدان جنگ دے اندر زرہ دیاں بڑیاں ضرورتاں ہوندیاں نے, دشمن دے مقابلے اندر اپنے محافظ ٹھہرائی جاندی ہے, زرہ کیوں فروخت کر رہے ہیں, وجہ کی بن گئی. حضرت علی فرماتے نے پیارے عثمان بڑی خوشی والی بات ہے, میرا رشتہ نبی پاک دے گھر اندر ہو رہے آوے. سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالی عنہ دے گھر سیدہ فاطمہ دے نال میرا رشتہ طے ہو گیا ہے, شادی دیاں تیاریاں کرنیاں نے, پیسہ کول کوئی نہیں. مصطفیٰ نے آکھیا زرہ ویچ کے تے شادی کر لاؤ, بعد اندر زرہ لے لوی. حضرت عثمان فرماتے نے آؤ بیلیا سینے لگ جاؤ. حضرت علی نو اپنے سینے لایا تے مبارکاں دیتیاں تے جمیں تھے جناب نو زرہ پکڑی سی حضرت عثمان نے, ایویں زرہ جناب علی نو پکڑا دیتی. نالے آکھے علی جی لے جاؤ زرہ بھی لے جاؤ, پیسے بھی لے جاؤ. علی جی زرہ بھی لے جاؤ, پیسے بھی لے جاؤ, بہت بہت مبارک ہوئے. اے پیارے علی جی اے پیسیاں دے نال شادی کر لے آجے, زرہ پہن کے میدان جہاد اندر علی لڑے دا ثواب عثمان نو عطا فرمائے گا. ایویں آنا انہاں دی بندی نہیں سی, رشتہ طے کران والی ابو بکر اور جناب عمر, تے رشتے دا اس شادی دا خرچہ اٹھان والے سیدنا. شک نہ کر صحابت حق کی چار یار ہیں, سونے کملی والدے سونے رشتہ دار ہیں.
شک نہ کر شک نہ کر شک نہ کر صحابت حق کی چار یار گئے سونے کملی والدے سونے رشتہ دار گئے روغما بینہم تو پڑھدا رہو قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ روغما بینہم تو پڑھدا رہو قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ ترے وصال نال نال وقت گئے گزار گئے ترے وصال نال نال وقت گئے گزار گئے سونے کملی والدے سونے رشتہ دار ہے شک نہ کر شک نہ کر شک نہ کر صحابت حق چار یار گئے سونے کملی والدے سونے رشتہ دار ہیں کل صحابہ جنتی ہیں ساڈا اے ایمان گئے کل صحابہ کل صحابہ کل صحابہ جنتی ہیں ساڈا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے کل صحابہ جنتی ہیں ساڈا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹ وچ مزار گئے مدنی نال ویکھو یارو لیٹ وچ مزار گئے سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار گئے سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شاگرد ہیں آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے شاگرد ہیں آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں شک نہ کر شک نہ کر شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے سونے رشتہ دار ہیں مل کے کہہ دیو سبحان قرآن آندہ ہے والذین معاہو اشداء علی الکفار روحا ماؤ اے صحابہ دشمنانا لڑدے سن آپس بیچے آپس ہی نہیں سن لڑدے آپس ہی تیاریاں ہی بڑیاں سن توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار شادی دیاں تیاریاں کر رہے ہیں شادی دیاں تیاریاں تے ہو رہیاں نے پر جناب علی دے کول گھر کوئی نہیں جتے دلہن نو لے کے جانا ہے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نو پتہ چلے آؤ نبی پاک دا فلاں صحابی بڑا سخی ہے مدینے اندرے دے بڑے کارنے تے سنے نبی کہہ دے وہاں ایک مکان مل جائے گا عرض کر دینی ابو جی ایک بات کہنا چاہنی ہوں ابو جی او جڑا فلاں تو آڈا بیلی ہے او جڑا فلاں تو آڈا صحابی ہے جدے مدینے دے اندر بہت سارے کارنے تے بڑے بڑے صحابہ نو تسی لے کے بھی دیتے نے اگر انہوں تسی حکم فرما دے وہ ایک میرے واتے بھی کار مل جاوے میرے نبی پاک نے سنے آقا فرما دے نہیں میری بیٹی فاطمہ میں پہلے ہی بڑے کاروں دے وقف کروا چکے آواں بڑے بڑے لوگانوں لے کے دے چکے آواں اور اپنے واتے کہن لگے کہ تے اور ہی محسوس نہ کر جائے میرے نبی خاموش نے ایک کوئی خبر اس نبی دے یار تک پہنچی جدو خبر پہنچی ہے نا صحابی دوڑ دیاں آیا عرض کردہ وے سونیا میں صدقے جاواں قربان جاواں میں نو پتہ چلے اے سیدہ فاطمہ دی شادی دیاں تیاریاں نے حضرت علی المرتضی شادی دیاں تیاریاں
تیاریاں کر رہے نے پر انہاں دے کول گھر کوئی نہیں سونیا فلاں جڑا میرا مکان مدینے دے اندر میں حضرت علی تے سیدہ فاطمہ نو گفٹ دے دینا وا اے شادی دے اندر مکان گفٹ ہو گیا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیاں نے سونیا اجازت ہوئے میں علی دا گھر ہی ویکھاواں جتھے تی فاطمہ نو ٹورنا وے او گھر ہی ویکھائیے سیدہ عائشہ صدیقہ گئیاں اے گھر دے اندر نظراں ماریاں نے اس گھر دے اندر تے تھلا بھی صحیح طرح نہیں لپیا اے دیاں دیواراں بھی اچھی طرح صاف نہیں اے دا کمرہ بھی صاف نہیں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے انصار دیاں چند عورتاں نو نہ لے آؤ اے مدینیوں باہر گئیاں نے ایتھوں مٹی تلاش کر کے لے آئیاں اے مٹی گو کے گارا بنا کے سیدہ فاطمہ دے گھر دی صفائی پیاں کر دیاں نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ادھر گھر تیار ہو گیا ادھر شادی دیاں تیاریاں ہو گئیاں حضرت علی دلہا بن گئے صحابہ کرام باراتی بن گئے مدینے دا شہر نوجوانوں ادھر میرے نبی انتظار کر رہے نے میں انج آکھاں گا جڑا دلہا بن کے آ رہے ہیں اے بھی جنتی نواب ہے جڑے باراتی نال نے اے بھی جنتی نواب نے جس جگہ تے حضرت علی بارات لے کے گئے ماں بینہ بیتی و منبری روزت من ریاض الجنہ اے جگہ بھی اللہ دی جنت ہے تے میرے مصطفیٰ جدے گھر دے اندر دلہا بن کے گئے سارے نبیاں دے امام خاتم النبیین تے جڑی دلہن تیار ہو رہی ہے عورتاں دے وچوں شان والی جنت دی عورتاں دی سردار ہے جنت دی عورتاں دی جدو اتنی عظیم ہستیاں ہون خامن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے بیوی سیدہ فاطمہ ہوئے پھر انہاں دے بطن وچوں حسن تے حسین اللہ پیدا کیوں نہ فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ حضرت علی المرتضی شیر خدا حیدر کرا دلہا بن کے آئے نبی پاک نے حضرت علی نو ویلکم کیتا رضی اللہ تعالیٰ نو پھر میرے پیغمبر نے پیغام دیتا میری بیٹی فاطمہ نو تیار کیتا جائے سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالیٰ عنہا نو تیار کیتا گیا جدو دلہن والا جوڑا پہنایا گیا کسی نے آنکھے انی فاطمہ آج اسی تینوں دلہن والا جوڑا پہنایا وے کاش آج تیری ماں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ موجود ہوندی آج خدیجہ تیار کر دیوں آج سیدہ خدیجہ رخصت کر دیوں سیدہ فاطمہ نو ماں دی ممتا یاد آئی اکھاں برس گئیاں نے ادھرو میرے پیغمبر آئے امام کائنات نے ویکھیا فاطمہ رو رہیاں نے میرے نبی نے سینے نہ لایا آقا فرماتے نے فاطمہ تیری آنکھیں جانسو کیوں آ گئے ہچکیاں بج گئیوں عرض کر دیا نے بابا ماں خدیجہ الکبریٰ دی یاد آ گئی اسلام پر دیو نوجوانوں شادی دا موقع ہوئے نا نان کے بھی آ گئے داد کے بھی آ گئے اے ساریاں تیاریاں مکمل ہو گئیوں جدو دلہا تیار ہوندے نا اے دلے والی گڈی سجی سجائی چل دیاں اے قبرستان پہنچ گیا ماں دی قبر تے پہنچے آنکھاں برس گئیوں امی آج نان کے بھی آ گئے امی آج داد کے بھی آ گئے ماں پر تیرے بغیر کاردہ بیڑا خالی ہے ماں تیرے بغیر تے سنجی نظر آن دیئے تے جدو تی اگلے کار جان لگے نا ماما تیاں نو سمجھایا کر دیا نے بیٹی اگلے کار اندر جا رہی ہیں کھانا اینج بنا نہیں اگلے کار اندر جا رہی ہیں خامن دی خدمت اینج کرنی اگلے کار اندر جا رہی ہے بیٹی اچھی نہ بولی اگلے کار اندر جا رہی ہے اوتھے نخرے مٹا دیوی ماما تیاں نو ٹورن لگیاں بہت سمجھا دیا نے تے جدو ماں اللہ نو پیاری ہو جائے سمجھائے تو کون سمجھائے سیدہ فاطمہ رون لگ گئیاں میرے مصطفیٰ نے سینے نہ لایا آقا فرماتے نے فاطمہ صبر کر فاطمہ حوصلہ رکھ میں محمد تیرا خیال کراں گا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے سیدہ فاطمہ نو نہ لے اج مسجد نبی اندر آئے آقا فرماتے نے قم یا علی حضرت علی کھڑے ہو گئے اے فاطمہ دا ہاتھ حضرت علی دے ہاتھ اندر دیتا نا اسلام پر دیو نوجوانوں میرے مصطفیٰ دی آنکھاں برس گئیاں جان دیو نا اے جدو بیٹی دے دن رکھی دینے نا
फिर बाप भी बड़ियां समान बड़ियां चीज़ां बनांदा है। किते बैड बनवा रहे हैं बेटी वास्ते, किते सोफा सेट बनवा रहे हैं बेटी वास्ते, किते पेटी सेट बनवा रहे हैं बेटी वास्ते, किते बेटी वास्ते सोना पे बनवाने हो, किते बेटी वास्ते समान पे बनवाने हो। शाम नो बाप सब कुछ लैके आंदा है। फिर अपनी बीवी नू आंदा है मेरी धी नू पुछ ला किसी शह की लोड़ ते नहीं रह गई, मेरी धी नू पुछ ला जे कोई फरमाइश है ना। खुदा दी कसम बेटियां वास्ते ते मापे कर्ज भी चुकते ने, बेटियां वास्ते ते मापे उधार भी फड़ते ने, बेबियां बेटियां वास्ते ते मापे फैक्ट्रियां दे धक्के भी खांदे ने, बेटियां वास्ते मालकां दियां गालां भी खांदे ने। चल धी दा जेद बन जाएगा जे वे नौकरी छड़ गया ते बेटी वास्ते जेद किथों बनाना है। पर जदों बेटी वास्ते सब कुछ तैयार हो गया, इधर मेहमान आ गए, खाना खा लिया, खाना खान दे बाद जदों शाम बेटी नू रुखसत करी दे ना, आखिया धी वाल पैगाम दिता ऐ मेरी धी नू तैयार करो ना। दूल्हे वाली गड्डी दरवाजे ते आ गई। इहदियां भैणां ने आखिया, मां ने आखिया चल धी अगले घर वास्ते तैयार हो जा। इन्हें सज्जे खब्बे नजरां मारियां, अखां बरस गईयां। हुण रो क्यों रही है? आंदी है मेरे बाबा नू बुलाओ, मेरे अब्बू जान नू बुलाओ। जदों बाप नू पैगाम मिलिया तेरी धी बुला रही है, बाप समझ गया मेरी इजाजत दे बगैर धी घर विचों कदम नहीं बाहर नहीं रखेगी। अज बाप घर आया, ए बेटी दे साथ हथ रखियो, ए बचपन तो लैके जवानी दी वीडियो सामने आ गई। ए मेरे घर दियां सफाइयां करने वाली मेरी धी, ए मेरी जुत्ती दुपट्टे नाल साफ करने वाली मेरी धी, ए सुबह दे नाश्ते बनाने वाली मेरी बेटी, अपने बाबा दे इंतजार करने वाली। अज बाप ने सर ते हथ रखिया, बाप दी अखां बरस गईयां। जे नजरां मारियां ओ जेड़े भरा मजाक करदे सन कदों जाएगी साडी जान छड्डेगी, ओ भरा भी नुकरे लग के रोई जा रहे ने। अज भैन अगले घर अंदर जा रही है, रोना इस वजह तू आंदा है अल्लाह इस धी ने साडे घर अंदर 20-25 साल गुजारे, असी कदे धी नू दबका नहीं मारिया, असी कदे धी नू घूरियां नहीं पाइयां, असी कदे धी नू तमाचा नहीं मारिया। अज बेटी अगले घर अंदर जान लगी है, पता नहीं अगलियां दियां घूरियां भी बर्दाश्त करेगी कि नहीं करेगी, अगले घर दे तमाचे भी बर्दाश्त करेगी कि नहीं करेगी, अगले घर दियां गालां भी बर्दाश्त करेगी कि नहीं करेगी। कई बार वेखे है जदों धी रुखसत होण लगदी है, बाप सर दी पग ला के धी दे पैरी सुट दिंदा है, लै मेरी ये धीए ऐ मेरी पग रोली ना, मेरी ये धीए औखी रवे ती उसे घर अंदर, सौखी रवे ती उसे घर अंदर। धी ने इंज करके बाप दा सर दा साफा चुकिया, पग चुकी, बाप दे सर ते रखी। अब्बू जी लो जाओ तुहाडा मेरा वादा रहा, दिन जिवें दे भी गुजारा, इस घर विचों दुल्हन बन के जा रही हां, उस घर विचों मेरा जनाजा उठेगा। ओए नौजवानों जदों फिर धी अगले घर अंदर गई, बड़े बड़े जुल्म भी बर्दाश्त कीते, बड़ियां बड़ियां सख्तियां भी बर्दाश्त कीतियां, किते खामद मार के ठुड्डे मार के करो बाहर कट दिंदा, फिर आ गई किते सोटे मार के बाहर छिक दिता, फिर आ गई आंदा बड़ी ढीठे जांदी नहीं। ओ सोचदी है जदों मैं आन लगी सां मेरे बाप ने अपनी पग मेरे पैरां विच रखी सी, धीए शरीकां विच मैनूं बदनाम ना करी, धीए शरीकां विच मैनूं दुखी ना करी। हुण मैं वापस चली गई, इत्थे मैं दुखी हां, वापस गई मेरा बाप दुखी हो जाएगा, मेरी मां दुखी हो जाएगी। किते खामद ने मारिया कुटिया, अखां बरस रहीआं ने, उधरों बाप दा फोन आ गया, जल्दी नाल अखां साफ कीतियां। बाप आंदा धीए की हाल है? आंदा अम्मा दी अब्बू जी मैं ठीक हाँ। ते बाप आंदा धीए मैं तेरा बाप हाँ, मैनू लगदा तेरा लहजा ठीक नहीं, दस की परेशानी है? आंदी है नहीं नहीं अब्बू मैं बड़ी खुश हाँ, अब्बू मैं बड़ी राधी हाँ। बाप आंदा नहीं धीए दस ना गल की है, वजह की है? बस सबर दे बंधन टुट जाते ने। आंदी अब्बू जी शाला सुखी रहो, आबाद रहो, हसते वसते रहो, तुहानू तत्ती वाह भी ना लगे बाबा, जो मेरे नसीब सी मेरी झोली पै गया, जो मेरी किस्मत सी मैनू मिल गई। अब्बू जी मैं कदे भी तुहानू दुखी नहीं करांगी। मेरे मुस्तफा ने जदों टोरिया सैयदा
فاطمہ نو آقا فرماندے نے علی اس گل دا خیال کرنا فاطمہ محمد دے دل دا ٹکڑا ہے فاطمہ محمد دی اکھاں دی ٹھنڈکے جے تیاں سکھی تے ماپے سکھی ہوندے نے یہ تیاں دکھی ہون تے ماپے بھی حضرت سیدہ حفصہ جدو بیوہ ہو کے آئیاں حضرت عمر کنی سخت طبیعت والے سن جلالی طبیعت والے تے تی بیوہ ہو کے کار آئی نا آپ نے سارتے ہاتھ رکھیا تی اگے چلی گئی عمر زاروں کے تارون لگ رات ہوئی حضرت عمر بستر تے کروٹاں بدل رہے بستر تے کروٹاں بیوی نے پوچھے عمر جی سوندے کیوں نہیں فرمایا ویکھیا نہیں عمر دی تی بیوہ ہو کے جوان کار وچ واپس آ جدو تیاں جوان ہو جان پھر ماپیاں نو چین دی نیند علماء تشریف فرمانے حضرت عمر رضی اللہ تعالیٰ اتنے پریشان ہو گئے ایک دن حضرت ابو بکر صدیق نو آدھنے ابو بکر یار جے تو خوش ہو میں تیرے نال اپنی بیٹی دا رشتہ نہ کرنا آپ خاموش رہے ایک دن پھر حضرت عثمان نو آکھیا تے تکلیف ہوئی یار ابو بکر تے میرا یار سے انہوں تے ہاں کرنی چاہی دی سی چل عثمان دی بیوی فوت ہو گئی ہے سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ نا عثمان نو لوڑ بھی ہے ہم سفر دی ایک دن عثمان نو علیحدہ بلایا ویکھو یار تیاں والے حضرت عمر جیسی ہستیاں انج ڈول گئیاں حضرت عثمان نو علیحدہ لے کے عثمان یار میں گل کرنی ہے عثمان ایک گل کرنی ہے جتنوں بری نہ لگے عثمان یار میری بیٹی حفصہ بیوہ ہو گئی ہے اگر تم مناسب سمجھے تے تیرے نال نکاح نہ کر دیں حضرت عثمان بھی خاموش نے حضرت عمر زاروں کے تار رون لگ گئے اے میرے بیلی سن انہاں نے میں کہنا سی انہاں مینوں ہاں ہی نہیں کیتی میرے نبی نے دیکھیا عمر پریشان ہے محبوب جی کی پوچھ دے ہو تی دی وجہ تو پریشان میں ابو بکر نو بھی آکھے ہے میں عمر نو بھی آکھے ہے میں حضرت عثمان نو بھی آکھے ہے میرے نبی فرماندے نے او پیارے جناب عمر پریشان نہ ہو اللہ عثمان نو تیری بیٹی تو نیک بیوی عطا اچھی بیوی عطا فرمائے گا تے اللہ تیری بیٹی نو عثمان تو زیادہ عظمت والا خامد عطا فرمائے گا بعد میں جو پتا چلے بھی حضرت ابو بکر نے ہاں کیوں نہیں سی کیتی تھی عثمان نے کیونکہ نبی پاک نے نہ کوئی پہلے تذکرہ کر لیا سی کہ میں سید حفصہ دا رشتہ لینا ہے اس واسطے نبی دے یار خاموش رہے الغرض جدو بیٹی گھر وچ ہوئے سخت طبیعت والے بھی موم ہو جاندے نے اللہ دی رحمت ہوندیاں نے تھیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تھیاں تے پرانیاں ہوندیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لی دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ناشک وکر تقدیراں دا ہوئے بڑا مال انہوں ویراں دا ناشک وکر تقدیراں دا بڑا مال انہوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے جد ڈولی بیر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جد ڈولی بیر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے
میرے نبی پاک نے ٹوریا، آپ نے 3 دعاؤں فرمائیاں، اللہ حضرت علی اور سیدہ فاطمہ نو شیطان دے شر تو محفوظ رکھنا، اللہ اس جوڑے اندر خیر و برکت فرمانا، اللہ جڑی اولاد ہوئے اس اولاد نو بھی شیطان دے شر تو آخری بات شیطان دے شر تو محفوظ رکھنا، اللہ سیرت علی سمجھن دی توفیق نصیب فرما۔ سارے کہہ دو آمین، اونچی کہہ دو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدو رخصت ہو کے گئیاں نے، وقت گزر دیاں اگلا سال آیا، اللہ تعالی نے سیدہ فاطمہ دے بطن دے وچوں بیٹا عطا فرمایا، اے دانا میرے پیغمبر نے حضرت حسن رضی اللہ تعالیٰ نے رکھیا، پھر اللہ تعالی نے اگلے سال بیٹا عطا فرمایا، اے دانا میرے نبی نے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے رکھیا، حضرت حسن دا نام بھی میرے نبی نے رکھیا، حسین دا نام بھی میرے نبی نے رکھیا، حضرت حسن دے کان اندر اذان بھی میرے نبی نے آکھی، حضرت حسین دے کان اندر اذان بھی میرے نبی نے آکھی، حضرت حسن نو گڑتی بھی میرے نبی نے دیتی، حضرت حسین نو گڑتی بھی میرے نبی نے دیتی، حضرت حسن دا عقیقہ بھی میرے نبی نے کیتا، حضرت حسین دا عقیقہ بھی میرے نبی نے کیتا، پتہ چل گیا جویں سیدہ فاطمہ عظمت شان والیاں ایویں سیدہ فاطمہ دے بیٹے بھی عظمت شان والے، اور میں جنہ دا تذکرہ خیر کر رہے ہوں سیدنا علی المرتضی شیر خدا حیدر کرا، انہاں دے بارے اندر تے میں کہا کرنا وا جڑا میرے مصطفیٰ دے بستر تے لیٹے انہوں جناب علی آخدے نے، جڑا نبی پاک دی چادر لے کے لیٹے انہوں جناب علی آخدے نے، جڑا مکے والیاں دیاں مانتا واپس لٹائے انہوں جناب علی آخدے نے، جڑا مدینے دا راہی بن جائے انہوں جناب علی آخدے نے، جڑا مسجد نبوی تعمیر کروائے انہوں جناب علی آخدے نے، جڑا مارکہ بدر اندر سب تو پہلا میدان اندر ہوئے انہوں جناب علی آخدے نے، جڑا عمر دا سلطن تو جدا کرے انہوں جناب علی آخدے نے، جڑا ہور دا سر قلم کرے انہوں جناب علی آخدے نے، جڑا خیبر دا قلعہ فتح کرے انہوں جناب علی آخدے نے، جدے بارے اندر میرے نبی آکھن دنیا تے بھی میرا ویر قیامت والے دن بھی میرا ویر انہوں جناب علی آخدے نے، جدے بارے اندر میرے نبی آکھن تینوں میں مدینے چھڑ کے جا رہے آواں جویں جناب موسیٰ اپنی قوم اندر حضرت ہارون نو چھڑ کے گئے سن انہوں جناب علی آخدے نے، جدے گھر دے اندر دلہن بن کے سیدہ فاطمہ آوے انہوں جناب علی آخدے نے، جنہ دے گھر اندر حضرت حسن پیدا ہوئے انہوں جناب علی آخدے نے، جدے پتر دا نام جناب حسین ہوئے انہوں جناب علی آخدے نے، جدے گھر اندر سیدہ زینب پیدا ہوئے انہوں جناب علی آخدے نے، میرے مصطفیٰ دی زندگی دے آخری دن آ جان امام کائنات بیمار ہوئے، جڑا مشکیزے پانی دے 7 کمیاں دا پانی لے کے آئے انہوں جناب علی آخدے نے، جڑا میرے نبی واسطے حکیم طبیب لے آئے انہوں جناب علی آخدے نے، جڑا میرے پیغمبر دے قدم دبائے انہوں جناب علی آخدے نے، جدے کندے دے سہارے میرے نبی حجرہ عائشہ صدیقہ اندر جاوے انہوں جناب علی آخدے نے، جدے کندے دے سہارے میرے نبی مسجد نبوی چاوے انہوں جناب علی آخدے نے، جدوں میرے نبی دنیا تو رخصت ہو جان امام کائنات جدو اللہ نو پیارے ہو جان، جڑا میرے نبی نو غسل دلائے انہوں جناب علی آخدے نے، جڑا میرے مصطفیٰ واسطے لحد نکالے انہوں جناب علی آخدے نے، جڑا میرے پیغمبر دی تدفین اندر شامل ہوئے انہوں جناب علی آخدے نے، میرے مصطفیٰ دے بعد جڑا حضرت ابوبکر صدیق دے ہاتھ تے بیعت کرے انہوں جناب علی آخدے نے، جڑا حضرت عمر دے دور اندر مشیر خاص ہوئے انہوں جناب علی آخدے نے، جڑا حضرت عثمان دے دور اندر چیف جسٹس بن جائے انہوں جناب علی آخدے نے، جڑا اپنے دور اندر امیر المؤمنین بن جائے انہوں جناب علی آخدے نے، رضی اللہ ہو بولو بولو رضی اللہ ہو تعالیٰ عنہ۔ حضرت علی دا تے شان تے مقام تے مرتبہ یہ مصطفیٰ نے فرمایا جڑا علی نال محبت کرے گا محمد رسول اللہ نال محبت کرے گا، جڑا جناب علی نال بغض رکھے گا گویا محمد رسول اللہ نال بغض رکھے گا صلی اللہ علیہ وسلم۔ پر جناب علی دا طریقہ پتہ ہے کی سی؟ یہ میرے نبی نے امام کائنات نے قبراں گرائیاں پکیاں، آپ نے فرمایا علی
تیری ڈیوٹی ہے اجڑیاں پکیاں قبراں نے گرا کے تے کچیاں قبراں اونٹ دی کوہان دی طرح انہاں نو بنا دے، بہتیاں اونچیاں نہ بنائی، اے ڈیوٹی لگائی تو حضرت علی دی لگائی۔ امام کائنات نے قافلہ ٹوریا، کتے بھی کوئی شرک دا گڑ ویکھو، درخت ویکھو، بت ویکھو گرا دینا، تو حضرت علی نو بھیجیا۔ میرے مصطفیٰ نے جدو بیت اللہ فتح کیتا، امام کائنات نے ویکھیا ایک بت اچا ہے، فرمایا اے بت تو گرانا ہے۔ امام کائنات فرماندے نے علی کھڑیاں ہوئے نا، حضرت علی بیت اللہ نال کھڑے ہو گئے، میرے نبی حضرت علی دے کندھیاں تے چڑھے تے حضرت علی دیاں لتاں کمبن لگ گئیاں۔ میرے مصطفیٰ مسکرا کے تھلے اتر آئے، فرمایا علی انج نہیں، تو میرے کندھیاں تے چڑھ، تو میرے کندھیاں تے چڑھ۔ مصطفیٰ دے کندھیاں تے حضرت علی کھڑے ہو کے انہاں بتاں نو گرایا، جڑا بتاں نو گرائے انہوں جناب علی آخدے نے رضی اللہ تعالی عنہ۔ پھر میں نو کہہ لین دیو، ہو کڈا سونا لگدا ہے نام علی دا، باقی نہ بولن جنہاں نو سونا لگدا ہے او کمن سبحان اللہ۔ ہو کڈا سونا لگدا جی کڈا پیارا لگدا ہے نام علی دا، جی کڈا سچا لگدا ہے نام علی دا، جی کڈا سچا لگدا ہے نام علی دا، ہاں کڈا اچا لگدا ہے نام علی دا، جی کڈا مٹھا لگدا ہے نام علی دا، کیوں بھگیاں نو آکھنے غلام علی دا۔ مسجد نبوی دا ویکل منظر چارا وچ کھڑا ہی دسدا کہندے، صدیق دسدا امام علی دا، صدیق دسدا، ہاں صدیق دسدا امام علی دا، کیوں بھگیاں نو آکھنے غلام علی دا۔ خیبر دا قلعہ جس نے جتایا، حسن و حسین دا بابا کہلایا، جی بھنگی کی جانے مقام علی دا، جی بھنگی کی جانے مقام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، جی چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، بس وہابی تا جان دے مقام علی دا۔ جی کڈا سونا لگدا، جی کڈا چنگا لگدا، جی کڈا سچا لگدا، ہاں کڈا سچا لگدا، جی کڈا مٹھا لگدا، ہاں کڈا اچا لگدا ہے نام علی دا، کیوں بھگیاں نو آکھنے غلام علی دا۔ اللہ تعالیٰ جو سنیا سنائے عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ تعالیٰ سیرت سیدنا علی المرتضی، سیرت جناب علی رضی اللہ تعالیٰ عنہ سمجھم دی توفیق نصیب فرمائے۔ ایک فرمائش بھائی نے میں کی تھی، لیکن اے چاچا جی دی خصوصی فرمائش سی بھی تسی اے شعر ضرور پڑھنے، ہون چاچے دے شعر نہ پڑھا میری تو خیر نہیں نا، کیونکہ تواڈے کول تے کسے کول نمبر ہونا ہے تے کسے کول نہیں، انہاں دے کسے کول موبائل پھڑ کے بھی دو چار سنا دینی ہے، انہوں نے انہی اجازت بھی ہے۔ اللہ تعالیٰ نے دی عمر دراز فرمائے، سارے کہہ دو آمین۔ لوگ جاندے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جاندے، انجنی پڑھیا جانا گاج کے کہو سبحان اللہ۔ لوگ جاندے ویکھ کے صورت تیری تے چن تارے لوگ جاندے، روایت کریندا کہ جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا، چنو 14 سی تے کوئی ستارہ، میں دوانو ویکھاں دوبارہ، خدا دی قسم چند مدھم دسی آیا، محمد دا چہرہ سونا نظری آیا، لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے
ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جاندے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیاں رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزا رکھنا یا عبدالمناتی پھر بھی تو ہوندی کوئی گل باتی اے ساڑھے تے نزدیکی اوکھا جے آگئے اے کی نام محمد انوکھا جے آگئے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہنے سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھا تے کی نام رکھا لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے جتنے پیغمبر خدا نے پائے 1 لاکھ تے کئی ہزاراں جو آئے وکھو وک سب نو فضائل عطائے ود ود کے ایک دوجے تو رتبے پائے جتنے مراتب سن کل نبیاں اندر اے سارے ہی پائے نے مدنی پیغمبر جمیں سب تو پہلا آدم نو بنایا ایمیں سب تو آخر محمد ہے آیا جمیں قوم نو نے نبی نو ستایا ایمیں ہادی رتبہ تیف اندر پایا جمیں بھائیاں یوسف نو وطنو سی کڑیا ایمیں سونے آقا نے مکے نو چھڑیا پہاڑاں تے دیدار موسیٰ نے پایا محمد نو مولا فلک تے بھلایا عیسیٰ وانگ جسنو میں چاہت لایا سارا روگ ظاہر باطن دا مکایا سلیمان دی فوج جنہ دی ہائی سلیمان دی فوج جنہ دی ہائی محمد نو بھیجے فرشتے الہی لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے